ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبی بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد آقا دو جہاں سیاہ لا مکان باعث کون و مکان فخر موجودات بزم زینت کائنات حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے میرا اللہ سنو سب نو حق سن کے سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ قرآن مجید ارشاد فرماندے نے ان اللہ ہوا مولاہ و جبریل و صالح المؤمنین والملائکۃ بعد ذالک ظہیرا بے شک اللہ تو اڈا مولا ہے بے شک اللہ ان اللہ ہوا مولاہ بے شک اللہ بھی تو اڈا مولا ہے و جبریل تے جبریل بھی تو اڈا و صالح المؤمنین تے جننے نیک مومن نے وہ بھی تو اڈے مولا و مددگار وہ بھی تو اڈے مددگار تو اللہ دے قرآن نے ایک کنسپٹ کلیئر کر دیتا کہ اللہ مدد کرتا ہے اللہ دے بندے بھی تو اڈی مدد کر سکتے لیکن فرق سمجھن دی گل ہے لوگاں نے انہوں شرک بنایا یہ شرک ہے جی آکھنا اللہ بھی کرے تسی بھی بندہ بھی کرے مڑ اللہ جتے بندے جے فرق ہی رہے تو تسا ماذ اللہ شرک کیتا تو سب تو پہنا یہ بات عرض کرتا جاواں نبی پاک نے مشکات المصابیح دے اندر حدیث موجود ہے پہلے باب دے اندر ہی پاک رسول نے ارشاد فرمایا کہ مینوں میری امت دے وچ شرک کرن دا کوئی خوف نہیں یعنی میں یہ خوف نہیں کہ میری امت میرے تو بعد شرک کرے گی میری امت میرے تو بعد شرک وچ مبتلا نہیں ہوئے گی تو جدوں نبی پاک فرما گئے کہ میری امت میرے تو بعد شرک نہیں کرے گی تو مڑ جانے من ہن یا امت چکڑ تے یا شرک والی کیٹاگری چکڑ سمجھ آئیے کہ کوئی نہ دوجی گل ساڈا عقیدہ ہے کہ جویں اللہ مددگار ہے انج بندہ مددگار نہیں فرق سمجھانا اللہ ویندا ہے کہ کوئی نہ بولو اللہ ویندا ہے کوئی نہ تے تسی بھی نو ویندے ویندے نہیں پے تسی مین ویندے پے تے میں جانے من تانوں ویندا پیا ویندے ہیں کوئی نہ اللہ بھی ویندا ہے ٹھیک ہے تسی سن دے ہو تے اللہ بھئی سندا ہے نا تو اللہ بھی ویندا ہے تو بھی ویننا ہے اللہ بھی سندا ہے تے تو بھی سننا ہے اللہ آندا ان اللہ سمیع بصیر بے شک اللہ سندا بھی ہے تے اللہ ویندا بھی ہے تو بھی سندا بھی ہے تے تو بھی ویننا بھی ہے ایویں ہے کہ نا تو مڑ ایندے وچ ہن کوئی بندہ آکھے بھئی اللہ بھی بولدا ہے تے تو بھی بولنا ہے اللہ بھی سندا ہے تے تو بھی سننا ہے اللہ بھی ویندا ہے تے تو بھی ویننا ہے تے مڑ شرک ہو گیا بولے مڑو نہ کہنا نہیں جی نہیں ساڈے ویکھنے چ تے اللہ دے ویکھنے چ فرق ہے اونج ویندا او بھی ہے تے ویندے اسی بھی ہاں میں کہہ جانے من فرق کی ہے جی فرق ہے وے اللہ جدوں ویندا ہے تو مالک کنوں کسے عطا نہیں کیتا
اسی جدو وینے ہاں تے اللہ دی عطا نال وینے ہاں تو میں آکھیا یہی ساڈا عقیدہ ہے جدو اللہ دیندا ہے تے کسے دا محتاج نہیں ہوندا جدو اللہ دے بندے دیندے نے تو اللہ دی عطا نال دیندے نے ہن سمجھ آئیے کہ نہیں آئی کوئی گل دی ونڈ آئی مولا حقیقی اللہ ہی ہے اللہ تو بنے کوئی بھی کائنات دا مالک اللہ دی مرضی تو بغیر پتہ بھی ہل سکدا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء اللہ ہی مالک ہے اور جنوں چاہے دیندا ہے اور اللہ ہی ہر شے دا خالق اور مالک ہے اللہ جنوں چاہے اون دیندا ہے لیکن اللہ دے بندے بھی دیندے لیکن وہ اللہ دے دتے وچوں دیندے اور سمجھ آ رہی وہ ایک اور مثال دینا تو گل سمجھ تھانوں پڑھدا کون ہے اللہ ہی پڑھدا ہے حقیقی طور تے ابا کو نہیں پڑھدا بھائی بولو بھائی ابا پڑھدا ہے کوئی نہ بھائی ویکھو نا صبح جو اٹھدا ہے تو دیہڑی کردا ہے کوئی جناب اپنا کام کردا ہے کوئی گڈی چلاندا ہے کوئی واہی کردا ہے کوئی باہر دے ملک پردیسی ہے پتراں واسطے پتراں پڑھدا ہے ابا کوئی نہ تے اللہ آندا ہے بھئی رب العالمین تے میں جہنم تے میں پڑھنا ہمسیاں تے سن ابا پڑھدا ہے تو بندے آکھنے شاہ جی پڑھدا اللہ ہی ہے ابا بھی پڑھدا ہے پر ابے دے پڑھنے تے اللہ دے پڑھنے وچ فرق ہے حقیقت وچ اللہ ہی پیا پڑھدا ہے ابا اصل وچ وسیلہ بنیا ہویا ہے تو میں کہ اتنی کوئی گل ہے دیندا اللہ ہی ہے اب ابے وچ سا وسیلہ بنائے ہوئے نے والی ونڈ آئی ہے آگئی سمجھ چلو تھن آگئی تو مڑ اللہ دے فضل نال سارے نہ آ جاسی تو ایویں ہی ان اللہ ہوا مولا بے شک اللہ مولا ہے جبریل بھی مولا ہے اور جننے نیک مومن نے وہ بھی ساڈے مددگار اور مولا ہیں تو اس چیز تو انکار نہیں ہو سکتا کیونکہ یہ قرآن دی نص ہے اور قرآن دی نص تو انکار ہو سکتا نہیں گل تے ختم ہوگی لہذا اللہ دے بندے اللہ دے ولی جنہاں اللہ تعالی اختیار دیندا ہوندا ہے بابا فرید رحمت اللہ تعالی آپ تو کسے پوچھے آپ جویں تسی آندے ہو جو تسی آندے ہو اوہی رب پوری کر چھڑدا ہے وجہ کی ہے ساڈیاں بڑیاں رب مندا ہے ساڈیاں نہیں مندا تو آپ نے فرمایا میں رب دیاں مندا رہنا تے رب میریاں مندا رہنا توجہ ہے کوئی تو مننے جدو بندہ اپنے اللہ نال اینا منسلک ہوندا ہے تو اللہ پھر اپنے بندے اس بندے نو یہ طاقت دیندا ہے کہ وہ اللہ دی عطا نال اللہ دے بندیاں دے کام کردا ہے وہ اللہ دے بندیاں نال محبت کردا ہے اور اللہ دے بندیاں اور جڑے اللہ دے ولی ہوندے نے ایک کنسپٹ کلیئر کر لو اسی جدو جانے ہیں نا جسی آنے ہیں سان پیر صاحب کو اسی جی پتر لین چلے ہیں تو اسی یہ نہیں ہوندہ بھی سان پیر کوئی کوڑوں پتر دینا ہے اصل ایچ پتر اللہ ہی دیندہ ہے لیکن پیر دعا کردہ ہے اللہ دے وسیلے نال سان عطا کر چھڑ دے اور اللہ انہاں تے راضی ہوندہ ہے حضور دی حدیث ہے صحیح مسلم دے اندر حضور سرکار ارشاد فرما دیں کہ دعاواں منگدے پہ ہو دعاواں نہ قبول ہوندیاں ہون تے کسے اور تو منگوا کے ویکھ لویا کر یعنی آپ منگیاں نہ بھی پوری ہوندی ہوئے تو کسے اور تو منگوا لیا کرو ہو سکتا ہے ان دیتے رب تیرے نڑو بڑا راضی ہوئے ہو سکتا ہے اور رب دے بڑا قریب ہوئے تو اسی اللہ والیاں دے کوڑ جا کے آنے ہاں اللہ سونے ہاں اے تیرے ساڑھے تو بڑے نیڑے نے انہاں دے صدقے نر سانا چیز عطا کر دے اور قرآن مجید تو یہ چیز ثابت ہے کہ اللہ دے نیک بندیاں دے صدقے نر اللہ پتر عطا کر چھڑ دے قرآن مجید اٹھاؤ اٹھا کے پڑھو حضرت سیدہ مریم علیہ السلام آپ اپنے حجرے موجود سن اور عبادات کر دیا سن آپ اللہ دی ولیہ سن آپ نے مختص کیتا گیا سی کہ تو صرف اللہ دی عبادت کرتے اللہ نو راضی کر آپ اللہ نو راضی کر دیا آئیاں تو ایک دن حضرت یحییٰ آپ گئے انہاں دے حجرے دے وچ انہاں ویکھیا بھی اوتھے بے موسمے پھڑ پے بے موسمے پھڑ پے انہاں پوچھیا حضرت مریم تو
کہ اے بے موسم پھل تیرے حجرے جکی کر رہے ہیں، نہ کوئی یہ آندا ہے نہ کوئی جاندا ہے، اے پھل ایتھے کیویں آئے؟ تو آپ نے فرمایا اے پھل مینوں میرا اللہ عطا کردا ہے۔ آپ بلیا اللہ دا قرآن سن، اللہ دا قرآن اس چیز دی گواہی دے رہا ہے کہ حضرت مریم دے کمرے دے وچ بے موسم پھل رب بھیجے۔ اللہ دا قرآن آندا ہے حضرت زکریا نے، حضرت آپ جدو گئے نا اتھے تو آپ نے ویکھیا کہ بے موسم پھل پہن تو بندن تعجب ہوندا ہے کہ نہیں ہوندا؟ جدو آپ نے ویکھیا نا بھئی اے بندہ اے عورت دے کوڑے پھڑ پے ہوئے نے تو یہ دا مطلب ہے بھی اللہ اندے سے راضی ہے، اللہ اندے سے۔ آپ نے اتھے کھڑے ہو کے ہاتھ اٹھائے، اے میرے مالکا جویں نو بے موسم پھل عطا کیتے نی مینوں بھی مالکا بے موسمی اولاد دے صدقے نال عطا کر دے۔ اجے دعا کیتی ہے اللہ دی ولیہ دے حجرے وچ کھڑے ہو کے دعا کیتی ہے، اجے حجرے تو باہر نہیں نکلے، اللہ نے بشارت عطا کیتی پیارے اللہ نے تیری دعا قبول کر لیے، اللہ پتر بھی دے گا، سونا بھی دے گا، نیک بھی دے گا۔ سمجھ آئیے کہ نہیں؟ کسے بندے آ کے آپ تسی پیران تو دعا کرا کے پتر کیوں لیندے ہو؟ پیران تو دعا کرا کے توجہ ہے کہ کوئی نہ، پیران تو دعا کرا کے پتر کیوں لیندے ہو؟ کتی دے نو وال ہوندے نے تو تو کسے پیر تو نہیں دعا کریں دی، ہوندے تو نو ہوندے نے تو کسے بھی پیر تو ساڑھے کلامہ صاحبہ انہوں نے فرمایا بھئی یہ کتی پیران تو دعا نہیں لیندی تو جمدی بھی تا کتے دے پتر ہی ہے نا، یہ ولیاں تو دعا لئی ہوندی ہے اس تے بندے دے پتر جمدی، تو سمجھ آئیے کہ نہیں آئی؟ تو اللہ دے ولیاں کو اتنی طاقت ہوندی ہے، اللہ دے ولیاں دے جس جگہ تے قدم لگے ہوڑ اللہ اس جگہ دے صدقے بھی پتر عطا کر چھڑدا ہے۔ بلکہ میں تے آنا اے بندیاں دا مقام بڑا اتا ہے، اللہ دا قرآن پڑھ اللہ فرما دینے جیڑا کتا اللہ دے ولیاں دے سنگ ہو جائے، میں رب دا ذکر قرآن چ کرنا جگہ جنت چتا کر چھڑنا۔ سورہ کاف اٹھاؤ، بے شمار واقعات پڑھ، قرآن مجید کھولو تو صحیح تین پتہ لگی اللہ دے ولیاں دا مقام کی۔ سورہ کاف کھولو پڑھو، اللہ تعالیٰ فرما دیں کہ جدو اللہ دے ولی ٹرے تے ناڑے کتا بھی ٹر پیا، ناڑے تو کتا بھی جدو ٹر پیا نا تو اللہ دے ولیہ نے فرمایا بھی تو کتا ہے، تو بھوکنا ہے تو ساڑھی لاد ہو جانا، کیونکہ بادشاہ ظالم سے چھپ کے جا رہے تھے، اسے کیا میں بولتا نہیں پر میں نے اپنے ناڑ لے اللہ دا قرآن آندا ہے بھی وہ بندے کتا ناڑ ٹر گیا، ولی جا کے غارے جو سہیں گئے تو کتا بھی غارے سوں گیا۔ اللہ اکبر کبیرہ، صدقے جاواں جیڑا کتا اللہ دے ولیاں دے نال ہوئے، اللہ نو ادا پسند آئی، اللہ نے قرآن جو کتے دے بان دا بھی ذکر کیتا، اللہ قرآن جو دسیا کتا کی میں باندھا ہے، اللہ قرآن نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ اللہ نے کتے دا ذکر کیتا، کتا بھی پلیتے پاک بھی نہیں ہو سکتا، پر کائنات دا اے واحد کتا ہے جڑا پاک تے طاہر جنت وچ داخل ہوئے گا۔ تائیں حضور میاں صاحب بولے تو آپ فرماتے نے فضل تیرے چھیلو سانگ پھٹیاں دے رل کے او کتے جنت جان محمد
संग वलियां दे रल के ये अल्लाह दे वलियां दी शान, ये अल्लाह दे बंदियां दी शान। ये बैठे सुलेमान अलैहिस्सलाम कोलों तखत जाके बिलकीस दा उत्थों दे मुल्क चू अख झपकण तो पहला ले आउंदे। हुण गल समझाणी है जेड़ी तेन समझ आ जाए तो सुभान अल्लाह। तेरी क्या बात है जे तेरी अकल च गल आवे। ए सारे वलियां दी एडी शान सोच ते सजदा हाथ पढ़ के महबूब फरमाया होवे मन कुन्तु मौला फहाज़ा अलीयुन मौला। ओ लोगो जिदा जिदा मैं मौला योदा योदा अली मौला। ए मोमिन मदद कर सकदे ने इन्हां दी शान अमीरुल मुमिनीन दी शान कितनी होवे। समझ आ रही है कि नहीं आ रही भैया? ये सारे वली उन्ना चिर कोई वली वली नहीं बन सकता जिन्ना चिर मौला अली दी मोहर ना लगी हो। समझ आइए कि नहीं आई? तो उन्ना चिर तो बन ही कोई नहीं सकता जिन्ना चिर अली मोहर न लाए। जिदी मोहर तू बने वली ना बनता होवे, जिदी मोहर तू बने कोई मददगार ते मौला न बनता होवे, वो अली दे मौला होने च कोई शक हो सकता? आ बेलिया मेरे हुजूर इरशाद फरमांदे अना मदीनतुल इल्मी वालियुन बाबुहा। मैं इल्म दा शहर अली उस दा दरवाजा है। फिर मेरे हुजूर सरकार ने जदों ना सब नु भाई भाई बनाया ना आपस में, तो जदों सारे भाई भाई बन गए ना तो मौला अली ने हुजूर ने किसी दा भाई ना बनाया। मेरे मौला अली मस्जिद च बैठ के अखां नमोइयां मौला अली रोन लगे। हुजूर फरमाया अली क्यों रोने? सोना महबूब तुसा किसे नु किसे दा भाई बनाया, किसे नु किसे दा भाई बनाया। सोनिया मेरा कोई भाई नहीं बनाया। हुजूर ने फरमाया अली परेशान हो या अली अंत अखी फी दुनिया वल आखिरा। अली तू मेरा दुनिया दे विच भी भिरा है, आखिरत च भी मेरा भिरा है। नाले अली मैं ऐलान करके लोगों नू दस छड़िया है मन कुन्तु मौला फ़ाज़ा अलीयुन मौला। ताई बेलिया असी ये गल आने ताई साडा ये अकीदा है, ताई साडा ये ईमान है, ताई असी ये अकीदा रखने ते बोल के आने मौला मेरा अली ये मुर्शिद मेरा अली ये मौला मेरा अली ये मुर्शिद मेरा अली ये फरमान मुस्तफा है मेरा फिरा अली ये मौला मेरा अली ये मुर्शिद मेरा। मुड़ साडा जेड़ा मुर्शिद है कोई निक्का पीर नहीं, मुड़ कोई निक्का मतलब बंदियां दे हुंदे ना पीर निक्के निक्के ते बेसुनते ते बेरोबे कोजे वेख्या दिल नहीं करता वेखण जो मुड़ हुण बंदे आंदे साडा पीर है ते असीं मन लैने आवे भाई ठीक है तेरा पीर है ते हुण मुड़ असीं की कह सकने तेरा जो पीर है, लेकिन पीर च पीरां वाली गल होंदी कोई नहीं। अल्लाह अकबर ते सदके जावा केड़ा सोना पीर है जिन्हों वेख के मेरे हुजूर इरशाद फरमाया जेड़ा अली दा चेहरा तकदा रहेगा उन्हों भी सवाब मिलदा रहेगा। हजरत आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा आप फरमादियां ने मौला अली कुरान पढ़दे पे
تے میرے بابا علی دے چہرے دی زیارت پہ کر دے نے تھوڑی دیر گزری میں اپنے بابا کھڑ گئی میں کیا بابا علی تے قرآن پڑھ کے عبادت پہ کر دینے تسی کی پہ کر دے ہو میرے بابا نے ارشاد کیتا علی قرآن پڑھ کے عبادت پہ کر دائے میں علی دا چہرہ تک کے نبی دے فرمان تے عمل کر دیا ہویا عبادت پہ کرنا آپ نے فرمایا بھئی مولا علی آپ قرآن پڑھ کے عبادت کر رہے تھے میں علی دا چہرہ تک کے نبی دے فرمان تے عمل کر دیا ہویا عبادت پہ کر رہے سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی اکثر لوگ اس گالتے بڑا کچھ لوگ میں اکثر اندر نا کچھ لوگ اس قابل نہیں کچھ لوگ دی ہستی ایڈی اچھی ہوندی ہے کہ اسی اس قابل نہیں ہوندے کہ انہاں تے بحث کری انہاں تے بحث کیتی ہوئے جنہوں نبی دی دیتی ہوئے ہوندے تے ساڈا بحث کرنا بندا چپ کر کے بلیا اکھاں بند کر کے جن نبی منائے تو بھی من لے جنہوں نبی نہیں منایا تو بھی چھوڑ دے ساڈا معیار محبت دا حضور نے نا سی مولا علی نے اس وجہ تو محبت کرنے بھئی وہ سن بڑا پیار ہے نا سن تا کوئی نہیں سن اس وجہ تو پیار ہے ڈائریکٹ کوئی پیار نہیں سن اس وجہ تو ہے کہ وہ ساڈے نبی نو پیارے ابو بکر صدیق نال بھی تاں پیارے حضور نو پیارے لگ دے میں اکثر ایک جملہ بولدا رہنا پریشان نہ ہویا کرو کچھ بیلیوں میں جڑا ایک پاسا رکھ دن دوجا پاسا رکھ دن پاسے چھڑ دے پاسا ایک کو چنگا ہے جڑا محمد عربی والا ہے سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی اور کسے بیڑے وچ لت رکھن دی لوڑ کوئی نہیں کائنات چکو بیڑا ہے جڑا پار لگا سکتا ہے وہ محمد عربی دا بیڑا ہے تائیں بلیتین آداوت پہ دینا نڑے پڑھ لا نڑے یاد کر لا نڑے عمل کر لیں کہ اے کیا کر بیڑا محمد والا لیندہ پہ اتاریاں بیڑا محمد والا لیندہ پہ اتاریاں آجا ایک پاسے ابو بکر بیٹھا ہوئے تجھے پاسے علی بیٹھے ہوئے تے بیڑا محمد والا لیندہ پہ اتاریاں بیڑا محمد والا لیندہ پہ اتاریاں ایک گل یاد رکھی میری جیڑا کسے ایک دا بھی منکر ہویا نبی نے بیڑے دے وچ نہیں باڑ دینا اس بیڑے چ باڑا بیڑے جو صحیح بانا ہے جیڑا انہاں سارے نال پیار کرتا ہویا جن نال حضور پیار کرتا تے جدو بیڑے دے وچ بہ گیو مڑ پریشان نہ ہوئی اگلی ذمہ داری سائیاں دیے پار کیویں لگدی ہے اے مردی سائیاں دی ہے نا اے تین مڑ فکر کرن دی لوڑ تو چپ کر کے بہ جئی بیڑا بس ویکھ کے بنگی بیڑا ویکھ کے ملی اپنا عقیدہ اپنا نظریہ گل تے رکھ اپنا ایتھے نظریہ رکھی سب تو پیڑا ایتھے نظریہ رکھی جدو مسلے دے اتے ابو بکر نو میرے نبی نے کھڑا کر کے فرمایا صحابہ نو مرو ابا بکر فلیسلی علی الناس ابو بکر نو آکھو لوگاں نو جماعت کروائے تھوڑا امام ابو بکر اسا اسے دیہاڑے تو لے کے ابو بکر نو اپنا امام منے جدو غدیر خم تے کھڑے ہو کے حضور نے علی نو مولا بنایا ہے اسے دیہاڑ تو اسا علی نو مولا من لیا ہے ساڑی محبت بھی اللہ واسطے اور اللہ دے رسول واسطے ساڑا بغض بھی اللہ اور اس دے رسول واسطے اچھا تسی میں نے دسو بجڑا ابو جال وہ کو ساڑا شریکہ ہے انہیں بولو بولیا کرو یار کیوں دے گنگے بندے ہوتے ابو بکر صدیق ناڑا ساڑا کوئی برائے گتی ہے کوئی ساڑا بننا ساج ہے ساڑی اور بھائی یہ کٹھی ہے چلو کوئی کام شاہ بندر مطلب بندہ ہے بندہ ہمیں پیار کریے سان کوئی ہے
ساڈا کو لگ ہے تے ابو جہل نال کو ساڈا شریکہ ہے تے اون دے تے لعنت کرنے ہاں تے انہاں نال محبت کرنے ہاں یزید نال کو ساڈے بندے مارے بولو کو ساڈے تے کوئی نہ نبی دی یال نال جنگ کیتی اس حضور نال بغض رکھیو تے حضرت بلال حبشی انہاں کو ساڈے کا کڑک گلی ہن انہاں نال پیار کرنے ہن وجہ دس نہ وجہ کی اے وجہ اے وے کہ جنہ مدینے والے نال لائیے اسی اوندے نال لا چھڑی جن حضور نال محبت کیتی ہے ساون دے نال کیتی ہے تے اسی امام تے مولا بھی اون نہیں منیا جنوں نبی پاک نے منوایا ہے جن دے اوتے مہر لگی ہے سائیاں آ کے تے اساں اوتے سلیوٹ کر کے من چھڑیا سونے اسی بجدے ہی نہیں سونے اسی نہیں بجدے کیونکہ سونے محبوبا دنیا داراں دا اور عقیدہ اوسیدا ساڈا عقیدہ اکو ہے ساڈا ایمان اکو ہے سونے جڑا یوں ہاتھ لب وچوں گل نکل گئی ساڈے اوتے عمل کرنا فرض ہو گیا ساڈا ایمان تے عقیدہ ہے میرے نبی دا کلام ساڈی واسطے قرآن ساڈے نبی دا کلام ساڈی واسطے قرآن کسے اور دا کلام چنگا لگدا ہی نہیں کسے اور بندے دا سانو گل سمجھ نہیں ہوندی اکو گل سمجھ ہوندی ہے جی میں نبی بنوایا ہے اوویں ہر ایک نو اساں من لیا اسی مولا علی نو مولا تاں ہی مننے ہاں کہ نبی پاک نے انہاں نو ساتھوں منوایا ہے حضور نے فرمایا منو تے اساں اوتھے جا کے سونے من چھڑے ساڈی لڑائی نہ ساڈی کوئی اڑی ہے نہ ساڈی لڑائی ہے تے جدوں صحابہ ارشاد فرماندے نے کہ جدو مولا علی دا ذکر ہوئے تو اسی ذکر کر کے سیان کر لئی دی آئی جنہ دے چہرے کھل جانا سن پتہ لگ جاندہ اے مدینے آڑیاں دا غلام ہے تے جندہ مرجا جایا سن پتہ لگ جاندہ اے دا مدینے آڑیاں نال جوڑ بڑھدا کوئی نہیں سمجھ آگئی کہ نہیں آگئی تو میرے نبی پاک اور پھر میں اگر تو اندس ہے بندیاں دے پیر ہوندے نے ویکھن تے دل نہیں کردا انہاں دی سیرت ایسی نہیں ہوندی میں صورت دی گل نہیں کردا کیونکہ صورت بنانا والا اللہ ہے اور اللہ جڑا ہے مختفر تبارک الذی احسن الخالقین اللہ تو سونا کوئی بھی بنانا والا کاریگر دی کاریگری تے شک کرنا مطلب تصویر ویکھ کے بندہ آکھے سونی نہیں بنی ہوئی پینٹنگ تو ایندا مطلب ہے تصویر نال گل نہیں گل مصور نال پئی ہوندی ہے میں کچھ ہے ویکھا ایتھے بڑیاں آ ویکھا کات میں آکھاں یار اے کات صحیح نہیں بنی ڈنگی ہے تو ایندا کات دا گناہ تا کوئی نہیں نا بندے آکھنا مستری سد ہو جائیں کات ڈنگی بنائی ہے ایویں چنگی شے ویکھ کے بندہ آندا یار بڑی شے چنگی ہے تو شے دی تعریف نہیں پئی ہوندی اصل وچ اس بنان والے کاریگر دی ہوندی پئی ہوندی تو ان بھی میں آنا جڑے بندے ویکھو تے سونا ویکھو تے تاں وی یہ کیا کرو بھی کیڈا سونا میرا اللہ ہے جے ایڈا سونا بنایا تے جے کوئی تھن لگے بھی کچھ ہے حالانکہ کوئی بھی کچھ ہوندا نہیں تو اس گل دی وجہ تو ٹیز نہ کیتا کرو اون بھی بنان والا اللہ تین بھی بنان والا اللہ سونی صورت ویکھ کے تے اونوں آکھنا بھی یہ سونا ہے تے اون بھی اوندے تے رکھنا تے کچھ بھی اوندے تے رکھنا اے ایمان دی علامت نہیں ایمان دی علامت ہے بھئی بندہ تو ویکھے تے تیرا خیال خالق کر جائے سمجھ آ گئی کہ نہیں آ گئی تو گل توجہ تو ساڈا او جڑا پیر ہے جنوں اساں پیر بنایا تے جن اسی مولا بنایا تے جن اساں منیا او کوئی عام بندہ نہیں اور انج دا پیر نہیں بھئی آیا ہوندا گیا نظرانہ تے جوڑدا گیا تے نظرانہ ڈھیر سارا جوڑ لیا بلکہ ساڈا پیر او ہے جڑا نماز پڑھدا پہ ہوے تے سائل آواز دے سائل آواز دے کے آکھے خیر دے او مولا میں بھی عطا کرو لیکن مولا علی نماز پڑھ رہے مولا علی نے کوئی جواب نہیں دیتا نماز بندہ جواب تو نہیں نہ دینا مولا علی نے نماز پڑھتے رہے وہ منگتا دو باری اس منگیا تیسری باری آواز لگا کے آکھیا ہن منگتا علی دے بوئے تو خالی ٹر جاوے علی نے نماز وچ اپنی پدری اتار کے او دے ول پینک کے میرا وجدان آندا ہے علی آکھیا او سیدھا جا ٹر جا علی دے بوئے تو خالی کائنات وچ کوئی جا ہی نہیں سکدا
منگے علی تو ذرا کوئی منگ کے علی تو ایکھے کوئی علی دے بوئے تے جا کے ہاتھ بن کے ایک وری آکھے تے صحیح نہ سنیا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی الحمدللہ بنو آتے یہ عقیدہ ہونا چاہیے ساڈا تا ہے تے اسی تا اے ڈنکے دی چوٹ تے آنے تے پورا ٹھوک کے آنے اور الحمدللہ رب العالمین دے فخر کرنے کہ اے ہی آنے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں اور یہ صرف ساڈا ایتھے عقیدہ نہیں جدو حشر دا دیہاڑا ہوسی اوتھے بھی یہی عقیدہ ہوسی اوتھے بھی ساڈا یہ ساڈا عقیدہ ہوسی اور پورا جدو سارے حضور نے ارشاد فرمایا جنت دیاں ٹکٹاں علی تقسیم کرنی جنت دیاں ٹکٹاں علی تقسیم کرنیاں تو میں نہ جدو مولا علی بنتے پے اسن تو دوجیاں تے جا کے چلو مڑ پوچھن دے بھی دسن دے بھی یہ فلانا ہے تہاڈے نال پیار کردا اسی آنے اسی کوئی نہیں کرنا اسی انشاءاللہ دوروں ہی لگ پانے بولن اور دوروں ہی بول کے آکھاں گے سونیا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی اور اعظم چشتی بولے اعظم چشتی شاعر نے آپ بولے تو آپ فرماتے نے اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا انشاءاللہ اتھے بھی آکھاں گے اور جدو حشر دا دیہاڑا ہو سی لوگ جنت وال جاندے ہو سن اسی بھی جنت وچ داخل ہوواں گے روکن والے روکن گے اسی آکھاں گے روکو نا اسی بھی علی دیاں جنت بھی علی دیے علی بھی ساڈا اپنا ہے ہم ہیں علی کے اور ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا اور جنہاں نو علی دا در نہ لبا جڑے علی دا در چھوڑ گئے ایتھے بھی خار ہوڑ گے اگا بھی انشاءاللہ جنت دی خوشبو بھی نہیں لین گے نا سوکھ دا ساورا نہیں ہونا تے نا سوکھ دا آنگا ہونا ہے ایتھے بھی ذلیل ہوندیا رہنا انہیں تے انشاءاللہ اتھے بھی کھجڑی ہوندیا رہنا کم ہوندہ ہی بڑھنا ہے جڑا حضور دے غلامہ اور حضور دے اصحاب دے بوئے دے اکتے آگے سمجھ آگی کہ نہیں آگی حضرت مولا علی آپ حضور نال بیٹھا نہیں دستا پیا ساڈا پیر ہوئے جڑا سانو حضور دے راہ تے لے جائے مولا علی حضور نال محبت فرماندے سن کہ مولا علی حضرت عثمان جڑے نا آپ حضور کو گئے تو آپ نے فرمایا سرکار میں تہاڈی دعوت کرنی میں تہاڈی دعوت کرنی تو سرکار دعوت کرن گئے تو حضرت عثمان جڑے نا آپ حضور دے قدم گردے رہے اے محبتی تے پیار ہے حضرت عثمان حضور دے قدم گردے رہے حضور نے ارشاد فرمایا عثمان قدم کیوں گرنے سونیا تسی میرے گھر آئے ہو جدو پیر گھر اوڑتے چاہ چڑھ جاتا ہے سونیا میں قدم گردا پیا اپنے گھر تو لے کے میرے گھر تک جننے قدم تساں اٹھائے نے ہر قدم تے سونیا میں ایک غلام آزاد کراں گا ایک ایک غلام آزاد کراں دا حضور گھر گئے بڑے سونے کھانے کھوائے بڑے سونے کھانے کھوائے حضور دعا کی تھی حضور واپس آگے اللہ اکبر کبیرہ تے مولا علی گھر بیٹھے نے
گھر والے آکھیا حضرت عثمان نے دعوت کیتی ہے اساں بھی حضور دی دعوت کرنی آئے آئے اساں بھی حضور دی دعوت کرنی ہے مولا علی گئے حضور کو سنیا میں تو ہڈی دعوت کرنی ہے اور نال اے بھی عرض کی تھی سنیا ان امیر تے نہیں تیرے ایک ایک قدم تے غلام آزاد کرا پر سنیا دل چ پیار بڑھائے آرزو بڑی ہے سنیا ایک باری آ جاوے بلکہ جے میں آکھاں تے جاکساں دا سنیا تیرے لائق تے نہیں کلی نمانے دی پر جے آ جاویں تے میں خوشیاں مناواں یا مولا علی بھی حضور نے فرمایا سونیا جے آ جاویں تے میں خوشیاں مناواں یا صحیح نہ کیڑا اچھا یار ہے کیڑا اچھا محبوب ہے جویں علی دعوت دی حضور کولو فرمائش کرن گئے نے کدی مصلا ڈا کے نفل پڑھ کے تو بھی ہاتھ جا کے آکھیا کر سنیا جویں علی کول دعوت کھان گیا میں غریب دے گھر بھی سنیا آ جاؤ دل تانگ رکھیا کر دل چارزو رکھیا کر ہاتھ بن کے رج کیتا کر سنیا سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ بلکہ ایک طریقہ میں تینوں دسنا ساڈے کول بھی طریقہ ہے درویش بندے ہیں کسے تو سیکھ لیا کسے تو ویکھ لیا کدی ازما لیا اے طریقہ تینوں پہ دسنا ہاتھ بن کے سونے نو انجا کی میں کو جی کہ میرا دل بر سونا تے میں کیوں کرے اس نو اے بھاوا لکھ وسیلے پاوا نام سونی کہ نا گن پلے کہ کیوں کر یار مناوا میاں حضرت باپ کہ کتھے روندی نا مر جاوا سونے تانگ بڑی آرزو بڑی سونے دل چارزو بڑی دل چاہت بڑی جویں اپنے غلاماں تے نظر کر دیں سونے اپنے اس غلام تے بھی نگاہ فرماویں ایک گل تو دساں اپنی زندگی جنہ چر حضور نال ٹوٹ کے عشق نہ کیتے ہوئے نا انہاں چر کچھ بھی نہیں لبنا جدوں تائیں حضور تائیں اتنا عشق نبی نال ہونا چاہیے کہ نبی دا نہ آوے تو تیرا جسم پھڑک جلے ایتھے آ گیا نا جلے ایتھے آ گیا جلے تیرا عقیدہ اور ایمان ایتھے ہویا یہ گرنٹی تین میں لے کے دینا وہ جڑا تین مسئلہ بنیا ہویا نا یا تیرے ذہن چے شبہات ہوئے بھئی یہ مڑ ولی کیویں مدد کر دین کیویں کر دین ذرا حضور نال انج محبت کر لا تے ویکھ لوی مڑ تو بھی انگل کیتی تے کاد ٹور پوسی سمجھ آئیے کہ نہیں آئی پھیڑاں بے لیا یا بڑا ایمان تے عقیدہ اے کر لو انہیں جانا انہیں مانا نہ رکھ
رکھا غیر سے کا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کا للہ الحمد کہ میں دنیا سے مسلمان گیا اور پھر مولا علی دا حضور عشق اور محبت وے سچا مرید وہی ہوتا ہے جڑا پیر دے نقش قدم تے ٹرے سچا مرید وہی ہوتا ہے جڑا پیر دے آپ لیا جے پیر علی نو منی تے مڑ عشق مصطفیٰ نال علی دا ویکھ میرے نبی دی وفات ہوئی مولا علی گلیاں میں ٹر دے نے اکھاں تھلے کر کے ٹر دے اتو نہیں ویندے کسے ساتھی نے پوچھیا حضور ایک گل تے دسو کچھ دنہ تسی اتو نہیں تک دے فرمایا میں کیویں تکاں جدو اتو وینا مینوں یار نہیں دسدا ایتھے لحاظ اپنے عشق آپ نے فرمایا جدو میں اتو وینا تے یار نہیں دسدا دل پریشان ہو دے اس وجہ تو علی اتو تکدا ہی نہیں بلکہ جے انج آنکھاں ترجمانی صحیح ہو سی کہ میرے مولا علی فرماند نے اچیاں لمیاں لال کھجورا تے پتھر جنا دے ساوے اچیاں لمیاں لال کھجورا تے پتھر جنا دے ساوے غلام فریدہ اتھے کی بسیرا جتھے یار نظر نہ آوے شد ورگی ہوئے آج مولا علی کو بندہ آیا اور کسے وقت اللہ چنگا بھی لے ہوتا ہے تو کسے تھوڑا وقت تھوڑا مڑا بھی ہو جاتا ہے یہ تو بڑا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ تو مولا علی کو بڑا مال سی 100 اٹھ دی قطار آئی سائل نے منگی ایک روٹی تے علی نے 100 اٹھ دی قطار دیتی کہ نا تے علی دا مرید پہ کوڑو کو منگن آگئے تے وہ آکھے باہر داس بھی گھر ابا کوئی نہیں ابا گھر کوئی نہیں وہ بھی مڑ سے جلے اندنوں جا کے آدھا بھی ابا پہ آدھا ہے میں گھر کوئی نہیں سمجھائیے کہ نہیں وہ بھی یہ آدھا ہے ابا پہ آدھا ہے میں گھر کوئی نہیں تو علی دے مرید دا آکے جویں علی کردہ رہے علی دا مرید بھی ہوئی مولا علی ساری زندگی مولا علی ایک باری جنگ کر رہے سن اور آپ نے ایک کافر میں ڈال تو اس نے آپ دی طرف اپنی تھوک سٹی آپ دی طرف پھینکی جدے آپ سن تو مولا علی نے آپ کو چھوڑ دیتا ہو تو ناڑا نے آکھیا بھی سرکار اگے تو چلو ایک کا غیر نڑ بھی اسلام دا دشمن ہے ہن تو تہاڈا بھی ہو گیا چھڑ کیوں دیتا دوڑ لانی ہے تو آپ نے فرمایا علی اپنی واسطے نہیں لڑدا علی اللہ واسطے لڑدا آج ساڈے غصے نہیں نہ مکدے ایک دوجے نال تو آپ فرما دین علی اللہ واسطے لڑدا ہے بندیاں واسطے تو جدو علی اپنے واسطے لڑے ادو علی کو طاقت نہیں لیکن جدو علی اللہ واسطے لڑدا ہے ادو علی کو ڈھیر ساری طاقت ہے اور مولا علی دا مقام ہے کہ جدو غزوہ خیبر ہوئی تو میرے حضور پاک نے ارشاد فرمایا کہ صبح جھنڈا ان دے سندا جڑا اللہ بھی پیارا ہے اور اللہ دے حبیب نو بھی پیارا ہے اور اللہ ان دے صدقے نال اسلام نو فتح عطا کر سیدھا سارے صحابہ فرماتے ہیں اسی اگے کبھی دعا نہیں یہ کیتی وسانے بھیڑے لیکن جدو حضور نے اے فرمایا تے سی راتی مسلے ڈال ہے تے دعا میں رو رو کے منگی اللہ سنیا انشاءاللہ میں ہواں جن تے حضور جھنڈا دینا صحابہ فرماتے ہیں جدو صبح ہوئی سارے انتظار کر دے حضور کو آگے حضور مجمع والو تکیا دے فرمایا لوگو تسو علی کدھر ہے سونیا علی تے بیمار مولا علی نے اس وقت اکھاں دا مسئلہ فرمایا بلا کے لیا تو مولا علی جدو آئے سرکار نے اپنا لعاب دہن مولا علی دی اکھاں تے لایا
مولا علی نے اکھاں تے لایا، جدو حضور نے لعاب دہن لگایا تو مولا علی فرماتے ہیں میرے اکھاں اوویں ٹھنڈیاں ہو گئیں، اوویں صحیح ہو گئیاں۔ میرے حضور نے مولا علی نو تلوار عطا کیتی، اپنا امام عطا کر کے حضور نے علی نو دعا دیتی، میں نہ لوگو اگلی گل تے تاں دساں، جے میں اس گل تے میرا ذوق مکے میں تینے سمجھا دا بیاواں، علی خیبر دا دروازہ تا اکھاڑ سکدا ہے جدو دعا نبی دی ہوئے، جنہوں دعا نبی دے کے بھیجے۔ مولا علی گئے، مولا علی گئے، مولا علی کھڑے ہوئے اگے مر حبشی، تو بڑا بندہ جڑا آیا 100 ہزار بندیاں نال کلا لڑدا، مولا علی کھڑے ہوئے، میرے مولا علی نے مرحب والی اشارہ کر کے فرمایا جتنا زور ہے لا کے حملہ کر لے، علی کسے نو دوجا موقع کدی نہیں دیتا۔ کتاب بینچ لکھیا ہویا ہے مرحب نے زور لایا، سارا زور لا کے علی تیوار کیتا ہے، میرے مولا علی نے وار روکے ہے، جے میرے مولا علی نے اکو وار مرحب تے کیتا ہے تو ٹکڑے کر کے اسلام دے دشمن نو رکھ چھوڑیا۔ تائیں کسی شاعر نے بڑی ترجمانی کی تھی، آپ فرماتے نے مرحب دو نیم ہے سرے مقتل پڑا ہوا، اٹھنے کا اب نہیں ہے کہ یہ مارا علی کا ہے، اٹھنے کا اب نہیں ہے کہ یہ مارا علی کا ہے۔ میرے مولا علی نے جدو مرحب دے ٹکڑے کیتے، خیبر والے نے دروازہ بند کر لیا، انہوں نے اپنے قلعے دا دروازہ جدو دروازہ بند کیتا، میرے مولا علی جھنڈا ہاتھ پھڑیا، ایک ہاتھ علی نے خیبر دے دروازے نو لگایا، اللہ دا نام لے کے علی نے دروازہ اکھاڑ کے پھینک دیتا، میرے مولا علی نے دروازہ سٹیا۔ صحابہ فرماتے ہیں فضا وچ انج لگدا آیا جویں علی علی دیاں صداواں گونج رہیاں نے، انج لگدا ہے میرا وجدان آندا ہے ہوا بھی آندی ہو سی دی، شاہ مردان علی شیر یزدان علی لا فتح الا علی لا سیف الا ذوالفقار شاہ مردان علی شاہ مردان۔ میرے مولا علی، میرے مولا علی آپ نے جدو انہوں سٹیا تھے میرے حضور سرکار راضی ہوئے، حضور سرکار خوش ہوئے تے میرے نبی پاک نے علی نو بلایا اور میرے مولا حضور نے ارشاد فرمایا آج تو پیڑاں تے جڑیاں پیچھے سارے مجاہد اسلام واسطے ضرباں لاسن دے، ساریاں ضرباں ایک پاسے تے جڑی آج علی ضرب ماری ہے وہ ایک پاسے۔ اے شان میرے مولا، سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اے بیلیا میرے مولا علی نے جنہاں نو حضور فرمایا علی، اے ہے حضور دیاں دعاواں دا ہی نتیجہ جڑا علی مولا علی اور شان بڑی ہے حضور دیاں۔ حضور نے مولا علی نو بھیجیا قاضی بنا کے، تو مولا علی نے فرمایا سونیا مینوں تے آوندا ہی کوئی نہیں تے نہ تو مینوں نہ دی زبان ہوندی ہے سونیا، تو لاجپال نے قریب کر کے سینے نال لایا دعا دیتی، تو مولا علی فرماندے نے اس تو بعد ساری زندگی جو بھی فیصلہ میں کیتا ہے کدی بھی غلط نہیں ہویا۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ یہ مقام ہے حضور دے غلاماں دا، جے کدی تیری گل سمجھ آ جائے، سمجھ آئی جے گل تیری سمجھ چاہے تو سمجھ بے لیا، اے حضور دے غلاماں دا مقام ہے۔ حضرت مولا علی کو حضور نے دعا دیتی، آپ نے ٹھنڈ لگ رہی سی، حضور آئے، حضور نے دعا دیتی، تو مولا علی فرماندے نے مڑ میں سردیاں گرمی لگتی ہے تے گرمیاں سردی لگتی رہتی ہے۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ اے میرے نبی دے غلام نے، اے او نے جنہاں نال میرے نبی
پیار کر دے میرے نبی محبت کر دے اے اونے جڑے نبی دے گھر والے نے جنہاں نال حضور نے فرمایا لوگو میرے تو بعد اکو گل دی تھانو ڈرانا وا میری اولاد نال محبت کر دے روے اے نبی دے او گھر والے اور بندے نو ہونا بھی انجدا چاہیے امام حسن اور حسین نو بخار ہویا امام حسن اور حسین نو جاگ دیو کوئی نہ امام حسن اور حسین نو بخار ہویا تو نبی دے گھر والے نے منت منی نبی دے گھر والے نے منت منی کہ اسی روزے رکھا ایک گل یاد رکھو منت انج دیاں منتاں نہ منیا کرو جڑیاں شرعی نہ ہو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی سمجھ آ رہی شرعی منتاں منیا کرو روزے رکھاں دا نماز پڑھا گا بے مربتیاں جڑیاں منتاں نے ہو نہ منیا کرو نبی تے جو نوکراں نبی دی اولاد تے نوکراں تے منتاں بھی نبی دے گھر والیاں ورگیاں منیا کرو آبلیا توجہ کر ذرا تین گل سمجھاواں جنہاں دا تو مرید ہے انہاں دی گل سمجھ لا تے اپنے تے عمل کروان دی کوشش کر ویلیا جدو روزہ پیڑا رکھیا دروازہ کھٹکیا پوچھیا کون آواز آئی فقیراں کی چاہی دی سونیا روٹی چاہی دی سارے عطا کیتی حسن حسین علی نے بلکہ جڑے آپ دے غلام ہیں انہاں بھی عطا کیتی سارے نے پانی نال روزہ افطار کیتا اگلا دن آیا افطاری دا وقت ہویا دروازہ کھٹکیا پوچھیا کون آواز آئی سائلاں کی چاہی دی روٹی چاہی دی سارے نے عطا کیتی تیسرا دن ہویا شدید بھوک لگی ہوئی افطاری دا وقت ہویا کھانا اگے رکھیا پھر دروازہ کھٹکیا پوچھیا کون جی یتیماں کی چاہی دی روٹی چاہی دی سارے نے عطا کیتی جدو نماز پڑھن مسجد وچ گئے حضور نے اپنے شہزادیاں نو تکیا مڑ جنہاں نال پیار ہوئے نا انہاں تو پوچھن دی لوڑ کو نہیں پوندی بکی حال ہی محبت ہوئے تو چہرے ویکھ کے بندہ آندا یار تین کوئی مسئلہ ہے دس کی مسئلے شاءاللہ کوئی انجدا ہوئے شاءاللہ کوئی بندیاں کو انجدا ہوئے سجڑا ہو جڑا آپے حال پوچھے جڑا آپے حال دی سمجھ آوے میں آندا ہونا بھائیاں او جنوں دسنا پوے بھئی میں پریشان ہاں او کوئی یار ہے جڑا دل دیاں نہ جانے وہ کوئی دلدار نہیں ہوندا سجن ہوئی ہوندا ہے جڑا یار دا چہرہ ویکھ کے آکھے یار تین کوئی مسئلہ ہے بندہ اے تو سارے سے آکھ لیندا ہے بندہ پوچھے کی حال ہے اگو بندہ آندا جی ٹھیک آ لیکن میں نہ کوئی ہوے جنوں بندہ آکے ٹھیک ہے تے آکے اے نو چھڈ ونج دس مسئلہ اصل کی آ بلیا کوئی انجدا یار ہوے کوئی انجدا پیار کرن والا ہوے میرے حضور فرمایا میرے شہزادیاں نو مسئلہ کی ہے اجے شہزادے نہیں بولے جبریل اللہ دا قرآن لے کے آگے سونیا محبوبہ اللہ پہ فرما دے وَيُتِمُ نَتَّا مَعَلَا حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا سونیا انہاں دے بوئے تے کوئی یتیم نہیں آیا کوئی مسکین نہیں آیا بلکہ نوریاں دا سردار بھیس وٹا وٹا کے اودا رہا ہے ہن اللہ پیاندا سونیا انہاں دی سخاوت دا اعلان ہمیشہ اللہ دا قرآن کردا رہے گا تائیں ہن تک اسی آنے نبی کا گھرانہ بڑی شان والا کوئی بندہ خاموش نہ رہے سارے پڑھو نبی کا گھرانہ نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ لی خمسۃ عطفی بہا حر الوبا الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما فاطمہ
वाला नबी का घराना बड़ी शान वाला नबी का मिल के पढ़ो नबी का घराना हाँ नबी का घराना बड़ी शान वाला है ये आस्ताना ये ओ घराना जिदे बारे अल्लाह फरमांदा है इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा नबी का घराना बड़ी शान वाला है ये आस्ताना तो अल्लाह ताला सानू इस घराने दे वांगू अमल करने की तौफीक अता अल्लाह सानू जिवें ए टुरे ने इन्हां दे राह ते टुरन दी तौफीक अता अल्लाह सानू हुजूर दे गुलामां विच शामिल अल्लाह सन सारे हुजूर दे दीन ते अमल करने दी तौफीक अता फरमाए सारे भाइयों एक गल मेरी याद रखे मौला अली कदी भी अपनी नमाज छड़ी अली दे मुरीदां दा भी हक बनदा है नमाज पढ़ो अल्लाह दी इबादत कीता करो फराइज पूरे कीता करो कणक चाहो चाह के उशर जरूर कढ़िया अपना घर ना रखे अपना माल हराम ना करे हलाल करे अल्लाह दा हिस्सा अल्लाह दी बारगाह पेश करे अल्लाह तुहाडे सारेयां ते और मेरे ते राजी होवे दुआ मांगो अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व आकिबतुल लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन या रब्बी बिल मुस्तफा बल्लिग मकासिदना वगफिर लना मा मदा या वासिअल करमी